بسم الله الرحمن الرحيم. پیارے بھائیو، سیرت حضرت یوسف علیہ السلام صرف واقعہ سیرت دے چند پہلو چند نمونے جناب دی خدمت اندر پیش کردا رہا. اے سیرت سیدنا حضرت یوسف علیہ السلام دا ستواں خطبہ ہے جو شروع ہو رہا ہے. بات ایتھے چل رہی سی، چلدیاں جتھے وقت ہو جاندا ہے اسی اوتھے سٹاپ کر دینے ہاں. توجہ فرمانا، اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دے بارے دے اندر جناب او پیغام پہنچانے والا پیغام لے کے گیا. کہندے نے جی تانو بادشاہ نے بلایا ہے. حضرت یوسف علیہ السلام فرمانے لگے، پہلے معاملے دی صفائی ہوئے گی، بعد اندر رہائی ہوئے گی. اللہ اکبر. اللہ جی بھائی، توجہ فرمانا. حضرت یوسف علیہ السلام دے کہن تے انہاں دی عدم موجودگی دی اندر اے عزیز مصر نے، جڑا عزیز مصر تو بڑا عہدے والا بادشاہ ریان سی، انہیں اس وقت دیاں عورتوں والے معاملے دی جانچ پڑتال کرن واسطے ان عورتوں نو بلایا اور پوچھتا ہے یوسف علیہ السلام والسلام نو تسی ورگلاندیاں رہی ہو، کی معاملہ یوسف والا؟ ساریاں ہی مل کے بول پیاں، کہندیاں نے قل عاشا للہ پاکی اللہ واسطے. قلنا، قل بندہ مرد، قلنا کہندیاں نے ساریاں ہی عورتاں بولیاں حاشا للہ پاکی اللہ واسطے ما علمنا علیہ من سوء. اسی تے دے اندر برائی کوئی ویکھی نہیں. اللہ اکبر. ایتھے اللہ والے نے کمال درجے دا ترجمہ کیتا ہے، کہن لگی سچ ظاہر ہویا. ہن بول پی نا نال ویکھ کے، زلیخا بھی کہندی ہے نال ہی بولی، قالت امرأت العزیز، یعنی عزیز مصر دی گھر والی جنوں زلیخا آکھ دیو. کیوں جی؟ کچھ نہ کچھ تے نام ہے سی نا، میں ایک جمعے وضاحت کیتی زلیخا دا نام نہیں سی، لیکن زلیخا لوگ کہن لگا آخر کچھ تے نام ہوئے گا نا. لیکن جس طرح وزیر اعظم ایک عزیز مصر والا عہدہ وزیر اعظم، جس طرح بادشاہ ہے جی انہوں جناب بادشاہ دی گھر والی نو ملکہ آکھیا جاندا سی، اسی طرح عزیز مصر ایک عہدہ سی عزیز، اودی گھر والی نو زلیخا بولیا جاندا سی. جڑا وی حضرت یوسف علیہ السلام دا نام تے نہیں سی نا، اگلے جمعہ جا رہے ہیں کہ بھائی جا کے کہن گے ایوہ العزیز، اے عزیز مصر، حالانکہ نام تے حضرت یوسف سی. اس طرح اودی گھر والی نو زلیخا آکھیا جاندا سی. اے تفسیر والے نے وضاحت کیتی ہے، برکہ جو کچھ بھی نام تے ہے سی نا، یعنی عزیز مصر دی امرات العزیز، یعنی عزیز مصر دی بیوی بولی جے کہندی الان حصحص الحق، ہن حق ثابت ہو گیا ہے، گل ہن پکی سچی آ گئی ہے. انا راوت نفسی، کہندی ہے میں انہوں اپنے نفس واسطے ورگلا دی رہی، اپنی طرف راغب کر دی رہی، مگر وَإِنَّهُ یوسف علیہ السلام سامنے نہیں نے، اجے جیل اندر نے. کہندی ہے وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ، کہندی او سچیاں چوئیں. سبحان اللہ، کتھے یوسف پھر رہ لے، کتھے او دیاں سچائیاں دیاں دھما پہ رہیاں نے. مزہ تے ان جاندہ ہے نا، انہو و انہو لمن الصادقین،
گل ایتھے چلدی پئی سی کہن لگی سچ ظاہر ہویا او لریا نہ کوئی او سچا میں اس دے اوپر آپ دیوانی ہوئی میں خود اس نو رولن کارن کتے کتے جتن بتھیرے پر او مول نہ آیا نیڑے ریا پرے پرے رے جو میں کیتا آپے کیتا کہندی انا رابط ہو لنفسی عن نفسی میں اپنے کہندی جو میں کیتا آپے کیتا آپے بالن بالے نہ حکو محبوب پیارا کیتا قید حوالے ہائے افسوس میں اس دے پر نہ حق ظلم کمایا بہت چھپایا بہت چھپایا پر ہن مینو بدلہ دینا آیا گل چل رہی سی دیو سزائیں میرے تائیں میں ہاں آپ گناہی کہندی دیو سزائیں میرے تائیں میں ہاں آپ گناہی بنو مارو کھل اتارو عذر کرے سانائی آنا راوت تو نفسی وإنه لمن الصادقين الفضل ما شهدت به الأعداء فضیلت تے او اے نا جڑی دشمنی گواہی دے مزاتے ہے نا جی جی میرے ویر قارون یعنی قارون وقت دا قارون گزریا ہے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دے اندر دولتاں والا قارون اونے جناب ایک عورت نو پیسے روپے دے کر کے تیار کیتا ہے اونے آ کر کے حضرت موسیٰ علیہ السلام دے پیچھے نماز پڑھی ہے خطبہ سنیا ہے بعد اندر کھڑا ہو گیا کہندا پوچھدا ہے اے موسیٰ بدکاری دی کی سزا ہے حضرت موسیٰ علیہ السلام فرما دینے رجم شادی شدہ بندہ اگر برکا بدکاری کرے انہوں رجم کر دیتا جائے گا پتھر مار مار کے او دی زندگی مکا دیتی جائے گی کہنے لگیا چاہے کوئی ہوئے حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے چاہے کوئی ہوئے کہنے لگے پھر تسیو عورت نو سامنے کیتا ہے عورت نے حضرت موسیٰ علیہ السلام دا چہرہ ویکھ دیا ہی ساری حقیقت بیان کر چھڑی چہرہ ویکھ دے ہی حقیقت بیان کر چھڑی ہے کہ میں نو پیسے دے کے ورگلایا گیا ہے اللہ اکبر اللہ اللہ اسے طرح خانے والدہ ایک مولوی عالم نامی مولوی میرے علامہ احسان لائی ظہیر سب کو رحمت اللہ علیہ انہ دے بارے دے اندر ایک عورت تیار کردہ ہے اور عدالت دے اندر مقدمہ پہنچایا ہے کہ جی نکاح وغیرہ دا معاملہ ہے اللہ اکبر اللہ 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 جی جی جدوں عدالت اندر پہنچے عورت بھی سامنے آئیے نا علامہ احسان دا چہرہ ویکھ دے آئی او کہندی ہے کتھے اے اللہ دے ولی کتھے ساڑے جیسے کمینے نکارا بدبخت بلوگ کہندی ہے مولوی دا برا ہوئے جنہیں باہر دے ملک دے ویزیاں دے بہانے نال ساڑے تو انگوٹھے لگوا کے مقدمہ درج کروایا اے میرے اللہ اس سے ویلے خانے والدی عدالت نے جج نے اس عالم نامی مولوی نو گرفتاری دا حکم دیتا اس سے ویلے گرفتاری کہ وہ دی گرفتاری ہو گئی اللہ اکبر وا علامہ احسان الفضل ما شاہدت به الاعداء فضیلتاں تے اوندیاں نے جڑیاں دشمن وی گواہی دے اللہ اکبر اللہ اللہ جی میرے ویر بات دور نہ نکل جائے اے در ویکھنا درا غور کرنا جی کہندی کی اس سے ویلے کہندی ہے انا واوت
راودته انا راودته عن نفسي وانه لمن الصادقين. حضرت یوسف علیہ السلام نو انہاں گلاں دا پتہ لگیا. حضرت یوسف علیہ السلام جیل وچ آکھدے نے ذالک لیعلم انی لم اخنہ بالغیب. حضرت یوسف فرماندے نے اے جڑا سارا معاملہ اے صفائی والا انہاں دی گواہی والا اے سارا ہی معاملہ میں اس واسطے کیتا ہے کہ جس گھر دے اندر رہندا سا تاکہ او دے سامنے روز دے روشن دی طرح بات واضح ہو جائے, واشکاف الفاظ اندر انہوں جناب پتہ لگ جائے کہ انی ذالک لیعلم انی لم اخن بالغیب. میں غیب اندروں دی خیانت نہیں کیتی. ایک بندہ بھی ایسا نہ بچے کہ جدے ذہن اندر کوئی شکال رہ جاوے. مزہ تے پھر آندا رہائی دا. جی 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 ایک بندہ ایسا نہ بچے او دے شوہر نو پتا چل جائے کہ انی لم اخنہ بالغیب, میں او دی خیانت غیب اندر نہیں کیتی. وان اللہ لا یہدی کید الخائنین. حضرت یوسف علیہ السلام نال آواز کر دے پے نے کیوں جو اللہ خیانت کرنے والیاں نو ہدایت نہیں جے دیندا. خیانت کرنے والیاں نو اللہ ہدایت نہیں دیندا. نال ہی فرما دے نے او میں ابرئ نفسی ان النفس لأمارة بالسوء. کہندے نے میں اپنے نفس نو تے بری ذمہ قرار نہیں دیندا کیوں جو نفس لا جڑا نفس امارا ہے. ان النفس لأمارة بالسوء, برائی دی طرف امادہ کردا ہی کردا ہے. لفظ نفس امارا برائی طرف راغب کردا ہی کردا ہے. الا ما رحم ربی, مگر جیدے تے میرا رب رحم کرے, جیدے تے میرا اللہ رحم کرے او بچ جاتا ہے. ہاں جی نفس امارا دی برائی تو او بچ جاتا ہے جیدے تے میرا اللہ رحم کرے. جی جی نفس مطمئنہ بن جاتا ہے اس بندے دا. جی جی نفس دیاں تین قسمان نے. ایک نفس امارا ہے جڑا برائی دی طرف بندے نو مادہ کردا ہے. دوسرا نفس لوامہ ہے جڑا بندے نو ملامت کردا ہے, ضمیر جھنجھیڑدا ہے, اندروں آواز آوے او ظالما حاجی ہو کے نمازی ہو کے مولوی تے قاری ہو کے حاجی صاحب کے ہو جے کم کرن لگے آئے, اندروں ضمیر ملامت کرے کلمہ سونے محبوب دا پڑے تے گندے تے پھیڑے کم کرے. اندروں بندے نو ضمیر ملامت کر دے انہوں نفس لوامہ بول دے لے. اور تیسرا نفس انہوں آخ دے نے نفس مطمئنہ, جنو اے نفس مطمئنہ والی دولت نصیب ہو جاوے سبحان اللہ او دے بارے نیارے بن جاندے نے نا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں پیارے نبی دی موجودگی دی اندر آسمان تو وہی آئی ہے. حضور صلی اللہ علیہ وسلم تے وہی نازل ہوئی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے ہوئے قرآن پاک دی آیت پڑیاں گئیاں نے. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی.
آیتاں پڑھیاں گئیاں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے ہوئے کہندے نے اللہ دے پیارے محبوب مومناں نوں کتنا پیارا خطاب ہے. اللہ نے مومنانو کتنا پیارا خطاب فرمایا ہے. اللہ دے پیارے حبیب بولے آپ آقا جی نے فرمایا ابو بکر جدو تو دنیا تو جائے گا اس ویلے ایک فرشتہ آواز لگا رہا ہوئے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی ارجعی الى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نما یعنی ابن عباس میرے نبی دے چچا زاد بھائی حضرت عبداللہ مفسر قرآن جنہاں نوں ابن عباس آکھیا جاندا ہے جدو دنیا تو تشریف لے گئے فوت ہو گئے صحابہ فرما دے انہاں دا جنازہ لے کے قبرستان وال جا رہے ہیں. رستے دے اندر اچانک ایک مندر ویکھے آئے ایک خوبصورت پرندہ انہاں دے کفن اندر داخل ہو گیا ہے. کدی اس تو پہلے عجیب و غریب اتنا خوبصورت پرندہ ویکھنے اندر نہیں جے آیا. حضرت عبداللہ بن عباس دے جدو جنازے نوں ایویں انہاں دی میت نوں قبر دے اندر رکھ دیتا گیا ہے نا قبر دے دفنا رہے نے صحابہ دفن کر رہے نے قبر دے کونے چو آواز آ رہی سی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. واہ مطمئن روح کتنی پیاری روح ہے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد. سارے سارے بولو سب کہہ دو صلی اللہ ہو جی جی صلی اللہ علیہ وسلم. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرما دے رہے بلاد روم دے اندر چار صحابہ گرفتار ہو جاندے رہے جنہ چو نمے نمے مسلمان ہون والے نواں نواں کلمہ پڑھن والے تین تے وہ مرتد ہو جاندے نے کلمہ چھڑ دیندے نے اور چوتھے نے انکار کر دیتا ہے. اے بادشاہ نے بلاد روم دے بادشاہ غسان نے حکم دیتا ہے کہ انہوں جناب دی گردن اڑا دیتی جائے. او دی گردن کلم کر دیتی گئی ہے قریب چل دی نہر اندر پھینک دیتی گئی. گردن پہلے نیچے گئی بعد اندر پانی تو اتے بلند ہو کر کے اکھاں کھولیاں فلاں کتھے فلاں کتھے فلاں دا کی آلے فلاں دا کی آلے. ادھروں جناب اکھاں بند ہو رہی ہیں ادھروں غیبی آواز آ رہی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. آواز سن کے جتنے دربار اندر عیسائی لوگ موجود سننا سارے دا سارا مجمع کلمہ پکار اٹھیا مسلمان ہو گیا. کلمہ پڑھ کے سارا ہی مجمع مسلمان ہو گیا. اے جی نفس مطمئنہ دی طاقت اے جی نفس مطمئنہ دی قوت اے عزاز اللہ نے دیتا ہے ایک بندے نو اللہ نے نفس مطمئنہ دی دولت عطا فرمائیے بس او دی جناب قوت نال اس نفس مطمئنہ دی طاقت دے نال کتنے لوگ جنہ نو اللہ نے کلمہ پڑھنے توفیق دے دیتی جہنم دی آگ تو بچ گئے. جی جی ہل گیا عیسائی دا بادشاہ دا تخت ہل گیا مسلمان کلمہ مسلمان ہو گئے سارے عیسائی جو موجود سن اس وقت. اے نفس مطمئنہ دی طاقت ہے میرے پیارے بھائیو غور نال بات رو سنیا جے. جی میں عرض اس واسطے کر رہے ہیں سنیو غور کرو اس واسطے جناب ادھر ویکھنا ذرا گل اگے چلائیے. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام حضرت یوسف علیہ السلام دی جدو معاملے دی انہاں دے بارے اندر جو گل
ਗੱਲਾਂ ਮਸ਼ਹੂਰ ਸਨ ਕੀ ਸੀ ਉਹ ਜੀ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਦੀ ਬੀਵੀ ਔਰ ਔਰਤਾਂ ਜ਼ਮਾਨੇ ਦੀਆਂ ਯੂਸਫ ਦਾ ਮਾਮਲਾ ਕੀ ਸੀ ਜਨਾਬ ਜਦੋਂ ਮਾਮਲੇ ਦੀ ਸਫਾਈ ਹੋ ਗਈ ਉਸ ਵਕਤ ਹੁਣ ਬਾਦਸ਼ਾਹ ਰਯਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ ਵਕਾਲ ਮਲਿਕ ਤੂਨੀ ਬਿਹੀ ਅਸਤਖਲਿਸਹੁ ਲਿਨਫਸੀ ਲਿਆਓ ਮੇਰੇ ਕੋਲ ਉਹਨੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਕੀ ਕਹਿੰਦਾ ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਲੈ ਕੇ ਆਓ ਮੈਂ ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਬਣਾ ਲਵਾਂ ਆਪਣਾ ਮੁਖਲਿਸ ਹੈ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਮੁਖਲਿਸ ਬਣਾ ਲਵਾਂ ਜੀ ਜੀ ਵਕਾਲ ਅਲ ਮਲਿਕ ਤੂਨੀ ਬਿਹੀ ਮੇਰੇ ਕੋਲ ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ ਆਓ ਅਸਤਖਲਿਸਹੁ ਲਿਨਫਸੀ ਮੈਂ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਉਹਨੂੰ ਮੁਖਲਿਸ ਬਣਾ ਲਵਾਂ اللہ اکبر اللہ جی جی پیارے بھائیو غیر غور کرو یرا ذرا توجہ نال ادنا جے طالب علم دی بات نو سنیا جے ہر ایک چاہندا ہے کہ دوسرا او دے واسطے مخلص ہووے ہر بندہ چاہندا ہے کہ دوسرا او دے واسطے مخلص ہووے بیوی چاہندی ہے کہ میرا شوہر میرے واسطے مخلص ہونا چاہیدا ہے خاوند چاہندا ہے بیوی مخلص ہووے والدین چاہندے نے اولاد مخلص ہووے اولاد چاہندی ہے کہ او دے والدین مخلص ہون حاکم چاہندا ہے او دی رعایا او دے واسطے مخلص ہووے استاد چاہندا ہے کہ او دے شاگرد او دے واسطے مخلص ہونے چاہیدے نے خطیب چاہندا ہے کہ او دے سامعین او دے واسطے مخلص ਸੋਨੇ ਚਾਹੁੰਦੇ ਮੁਖਲਿਸ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਫਿਰ ਮੇਰਾ ਤੇਰਾ ਰੱਬ ਡਾਡਾ ਤੇ ਕਿਤੇ ਜ਼ਿਆਦਾ ਚਾਹੁੰਦਾ ਏ ਕਿ ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਮੁਖਲਿਸ ਹੋਵੇ ਅੱਲਾ ਤੇ ਫਿਰ ਕਿਤੇ ਜ਼ਿਆਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਬੰਦਾ ਤੇ ਆਰਜ਼ੀ ਮੁਰੱਬੀ ਨਾ ਵਾਲਿਦ ਏ ਖਾਵੇਂ ਦੇ ਔਰ ਹਾਕਿਮ ਏ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਉਸਤਾਦ ਏ ਖਤੀਬ ਏ ਇਹ ਤੇ ਤਰਬੀਅਤ ਕਰਦਾ ਹੈ ਆਰਜ਼ੀ ਤੌਰ ਤੇ ਮੁਰੱਬੀ ਏ ਜਿਹੜਾ ਹਕੀਕੀ ਪਾਲਣਹਾਰ ਏ ਜਿਹੜਾ ਖਾਲਿਕ ਤੇ ਮਾਲਿਕ ਏ ਉਹ ਤੇ ਕਿਤੇ ਜ਼ਿਆਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਮੁਖਲਿਸ ਹੋ اللہ تے چاہندا ہے ایک نقطہ ملیا پورا واز جے پورا واز گھنٹیاں دا واز سمجھو فرمانا اسے واسطے جناب اللہ نے فرمایا ہے من بین فوت ودم اللبن خالصا ہے اللہ اکبر اللہ نے کتنی پیاری مثال بیان فرمائی ہے اللہ فرماتے نے بندیا لبنن خالص لبنن خالصا لبنن خالصا اے خالص دودھ دی مثال دیتی ہے کدھروں آیا ہے من بین فرثیوں ودمل فرثیوں ودمل لبنن خالصا خالصا سائغا للشاربین اللہ نے ایک پاسے خون دی نہر چلا دیتی کیوں جی ایک پاسے گوبر دی نہر ہے ایک پاسے چارے دی نہر ہے چارہ ہے کدھرے خون کدھرے گوبر کیوں جی نہراں مختلف نہراں نے نا جسم دے اندر جانوراں دے مجھاں گاواں دے جناب اللہ کریم نے انہاں ساریاں دیاں ساریاں نہراں وچوں تینوں بندیا خالص دودھ عطا فرمایا ہے نہ اس دودھ دے اندر یعنی خون دی آمیزش ہے نہ چارے دی ملاوٹ ہے نہ او دے اندر گوبر دی ملاوٹ ہے اللہ نے ساریاں چیزاں دے وچوں نہ کوئی چارے دی گوبر دی بساں دی نظر آ رہی ہے نہ او دی سبد رنگت دی نظر آ رہی ہے اللہ نے تینوں سفید رنگ والا پاک اور صاف جویں خالص اتنیاں نہراں وچوں دودھ عطا فرمایا ہے اللہ فرماندا ہے بندیا وہ دودھ وی ایسا ہے وہ ایسا ہی غل شاربی ایسا دودھ دے جڑا پین والیاں واسطے ہاضمے دا سبب بندا ہے سبحان اللہ خالص دودھ اعظم ہی اعظم ہوندا ہے جی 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 فرمایا بندیا جویں تینوں اللہ نے دودھ خالص عطا فرمایا ہے ایویں تو اپنا عقیدہ خالص کر لے
نور الحق جوے اللہ نے تینو دودھ عطا فرمایا ہے خالص ایوے بندیا عقیدہ بندہ اتنی بات تے غور کر لوے تے اپنے رب نو کدی وی نہ بھلے اللہ دے سان نہیں بھلدا جس اللہ نو میرے بھائی محمد اکرم صاحب اللہ نے کیویں توانو عقیدے والی دولت عطا فرما دیتی ہے ایویں جناب گندیاں مشرکاں وچوں گندیاں بدتیاں وچوں اللہ نے انج کڈ لیا جوے آٹے چ وال کڈی دا ہے اللہ فرما دینے سونے میں تینو دودھ جو خالص عطا فرمایا ہے او دے اندر گوبر دی امیزش نہیں ہے خون دی ملاوٹ نہیں ہے چارے دی بسند او دے اندر موجود نہیں ہے اسی طرح بندے آج میں تینو دودھ خالص دیتا ہے ایویں بندے اپنے رب واسطے اپنے عقیدے نو خالص کر لے ان گل سمجھ آئے گی بادشاہ کہندا ہے وقال الملک اتونی لیاؤ میرے کولو نو کنو یوسف نو کنو یوسف نو میرے کو لے کر کے آؤ استخلصہ لنفسی میں نو اپنا خاص بنا لواں اپنا مخلص بنا لواں اس واسطے تے میں عرض کرنا چاہنا میرے ویر اے ایت نہ اے ہوئی ہے جڑی پڑھ چکیاں اے دے الفاظ کمال درجے دے نے حضرت یوسف علیہ السلام دے اے جڑا ہے نا اے معاملہ کے بادشاہ کہندا لے او میرے کول میں نو اپنا مخلص بنا لواں اپنا مخلص بنا لواں اے الفاظ کمال درجے دے الفاظ نے کہ حضرت اے حضرت یوسف علیہ السلام دے صبر دا نتیجہ ہے انہاں دی معصومیت دا ثمرہ ہے انہاں دے صبر دا نتیجہ ہے انہاں دی معصومیت دا ہے جی بے گناہ ہونے دا معصومیت بے گناہ نو کہندے نے نا بے گناہ ہون دا ثمرہ ہے اللہ اکبر اللہ ہن ایتھے دو تین مسئلے سمجھ آئے کہ جڑا بندہ گناہ تو بچن والا ہے اللہ اونوں اج دئی اعزازات نال نوازدا ہے ایہو جے اللہ اعزازات عطا فرماندا ہے انج دا اللہ انو مقام وی آئی پی مقام عطا فرما دیندا ہے اللہ او دا اتنا پروٹوکول بنا دیندا ہے جویں حضرت یوسف علیہ السلام دا بنایا ہے تے منکرین دوسری بات ہے کہ منکرین دیاں نگاہاں دے اندر بھی انہاں دا ادب انہاں دا وقار اتنا ایہو جا بلند ہوندا ہے کہ او وی انو اپنا کہن لگ جاندے ہیں او دا مقام وقار اتنا بلند ہوندا ہے منکرین دیاں نگاہاں دے اندر دشمناں دیاں نگاہاں دے اندر ہاں جی او دا ادب او دا وقار اتنا بلند ہوندا ہے کہ او دشمن وی اونوں اپنا کہن لگ جاندے کیا نہیں دشمناں نے کہ میں اپنا بنا لواں ہے حالانکہ او دا عقیدہ حضرت یوسف علیہ السلام دا عقیدہ رلدا ہی نہیں او تا مشرک ہے بادشاہ کافر ہے لیکن کہندا ہے میں اونوں اپنا بنا لواں سبحان اللہ سبحان اللہ جی میرے ویر تیسری بات یہ ہے کہ وقار ایہو جا رکھ عمل اندر صفائی ایہو جی رکھ کہ دوسرے دی عزت ایویں کر کہ او تینو اپنا بنانے تے سعادت حاصل سعادت اختیار کرے سعادت سمجھے تینو اپنا بنان واسطے اے پوائنٹ ایک جے یاد رہ جاوے کہ بندیا ایک سبق ملے آئے اپنے وقار نو انج دا بنا عمل اندر صفائی ایہو جی رکھ کہ دوسرے دی عزت ایویں کر کہ او تینو اپنا کہن تے سعادت سمجھے کبھی میں اپنا بنا لینا اے اپنا ہے ساڈا سبحان اللہ سبحان اللہ ایسا وقار ایسا جناب تیری عزت ایسا عمل ایسے عمل دی صفائی ہونی چاہی دیئے اور ایسا تیرا کریکٹر ہونا چاہی دا کردار ایسا ہونا چاہی کہ دشمن بھی کوے سعادت سمجھے کہ اے میرا اپنا ہے میں نو اپنا کواں میں نو اپنا بنا لواں اے جی سبق ایسے سبق نے جڑے حضرت یوسف علیہ السلام دی سیرت چوں بیان کرنے ہر دم ہر حالت اندر لازمی سن اس واسطے میں بیان کردا اگے چل رہے ہاں اللہ اکبر اللہ اللہ پھر کہندے کینے بسم اللہ دم دم کریے شکر الہی
بسم اللہ دم دم کریے شکر الہی جس دے عام خزانے اندر دائم بے پرواہی غلامانو سردار بنا کے شوکت شان وکھاوے غلامانو سردار بنا کے شوکت شان وکھاوے سردارانو مسکین بنا کے قدمہ وچ رلاوے یہ اللہ دیاں مرضیاں نے نا اللہ جو چاہے کر سکتا ہے نا اللہ اکبر پھر میں کیوں نہ کھاں ہیں جی دے ترجمے دے اندر اللہ دا قرآن ایک مقام تو نہ پڑھا تے میرا مضمون ادھورا رہ جائے گا اللہ فرما دے رہے سونے آئیں اعلان فرما دے ہونا قل اللہم مالک الملک تُوتِ الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ اللہ تیرے قبضہ قدرت اندر ہے جنوں چاہویں بادشاہیاں عطا فرما دے میں جدو تو چاہویں بادشاہیاں کھول میں اللہ جنوں تو دین تے آ جاویں ساری کائنات مل کے اودیاں عزتاں نوں گھٹا کو نہیں سکدا اللہ جنوں تو ذلیل کرن تے آ جاویں ساری کائنات مل جاوے اودیاں عزتاں بنا کو نہیں سکدا بیادی کل خیر اللہ تیرے قبضہ قدرت اندر ساریاں بھلائیاں نے انکا علی کل شیء قدیر اگے اللہ والے کے عجب انداز نہ لکھ دے رہنا کہندے نے بقت مصیبت درد مندانو جو تکلیفاں دین دے وقت مصیبت درد مندانو جو تکلیفاں دین دے جس دم اس دی رحمت ہوئے او ہوئی قدم چمین دے حضرت یوسف علیہ السلام تشریف لے آ رہے نے دی الغرض پہنچی سواری آپ کی دھوم ایک دربار شاہی میں ہوئی آ گئے حضرت یوسف پیارے آ گئے آ گئے آنکھوں کے تارے آ گئے تخت سے ریان اٹھتا ہے وہی اور اتر آتا ہے بالے زمین بالائے زمین یہ میں زمین دے ہوتے آ کر کے حضرت یوسف علیہ السلام نال یعنی اپنے تخت تو نیچے اتر کے جدو نے آکیا وقال الملک اتونی لے آؤ میرے کول کیوں جو کس واسطے استخلصہ لنفسی میں انہوں اپنا خاص بنا لواں اپنے واسطے مخلص بنان لگیا جے اور جدو حضرت یوسف علیہ السلام آئے بادشاہ ریان اپنے تخت اٹھے آئے نیچے زمین تے آگے آئے فلما کلمعو جدو حضرت یوسف علیہ السلام نال کلام کیتا ہے نا بولیاں بول دائے ایتھے تفسیر معالم والے نے عجیب واقعہ لکھے آئے فرما کہندے نے حضرت جناب یوسف علیہ السلام جدو ریان بادشاہ نال گل کردہ ہے اے ریان بادشاہ اتنا سمجھدار اتنا لائق اور فیک بندہ ہے دنیا دے اتنے فنون جاندہ ہے انہیں 70 بولیاں تے انہوں عبورے 70 بولیاں تے عبور تسی کہو گے کمیں ہو سکتا ہے اللہ اکبر 70 دے لگ بگ تے میرے علامہ احسان بھی جان دے سن اللہ اکبر بنگلہ دیش گئے وہ کہنے نے علامہ صاحب ہیں جی کہیں ہم بنگلہ دیشی زبان میں آپ ہمارے سامنے بیان کریں نا علامہ صاحب فرمان لگے آئندہ میں جب آؤں گا بنگلہ دیش میں بنگلہ دیشی زبان میں خطاب کروں گا
اللہ کدرے عرباں دے وچ انج بیان کردے نے صدام جیسے صدر اٹھ کے بوسے دیندے نے او کہندے نے ایہو جا کائنات اندر خطیب ہی کوئی نہیں ویکھیا عربی انج بولدے نے کہ عرب لوگ ڈکشنریاں کھول کے بیٹھ جاندے سن اللہ تسی کہو گے تے اونوں کیویں بولیاں آندیاں نے علم ہے نا علم جنہ پڑھ لیا جائے جنہ جناب ہن جی سفر کیتا جائے ہن جی بیٹا یوسف یعقوب کہہ رہا سی کہ بیٹا کہ عرب لوگ کامیاب کیوں ہوئے کہ انہاں لوگاں نے سفر بہت زیادہ کیتے سفر بذات خود ایک علم ہے ایک نالج ایک مطالعہ ہے ہے جی سفر اللہ اکبر اللہ میں عرض کر رہا سا میرے پیارے بھائیو کہ انہاں نو 70 بولیاں تے عبور سی ریان بادشاہ 70 بولیاں جاندا ہے حضرت یوسف علیہ السلام 70 تے 72 بولیاں جان دے اللہ اکبر اللہ اللہ جیڑی بول جس زبان اندر او سوال کردا ہے اسی زبان اندر حضرت یوسف صدیق نو جواب دیندے نے آخر دے اندر حضرت یوسف علیہ السلام نے دعائیا الفاظ عبرانی زبان اندر کہے ریان نو سمجھ نہ آئے ریان نے او سمجھ نہ سکیا پوچھدا ہے ہاں جی اے کیڑی زبان دا کی لفظ بولے نے ہاں جی مینوں سمجھ نہیں آئی حضرت یوسف علیہ السلام فرمان لگے تیری عمر اور دولت نو میں دعا دتی تیری عمر دی درازی واسطے دولت دی فراخ ہونے واسطے میں دعا دیتی ہے اللہ تیری عمر دراز فرمائے اللہ تیری دولت نو بدائے یہ دعا دیتی ہے گل سمجھ گیا پھر حضرت یوسف علیہ السلام فرما دے نے فی امان اللہ پھر نہ سمجھ پایا انہیں کہ آگ ہی بول دیتا ہے نے حضرت یوسف علیہ السلام تو پوچھا حضرت یوسف علیہ السلام فرمان لگ گئے ساڈے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دی زبان ہے اور اکثر انبیاء دی ایہو ہی زبان ہے تے بادشاہ نے اس 30 سالہ ہیں جی جوان دی قابلیت تو متاثر ہو کر کے آکھیا کی آکھیا اللہ اکبر قال إنك اليوم لدينا مكين أمين لا سونیا اج دے بعد لدینا ہماری طرف سے إنك اليوم آج دے دینا ہاں جی ساڈی طرفوں مکیل الامین ایک قرآن ہے حامد محمود ایک قرآن دی بہاری انوکھی ہے پیارے چھوٹے ویر اللہ اکبر قرآن اللہ نے شاید نالو زیادہ مٹھا بنایا ہے جی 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 کہندے نے ادھر ویکھو ہاں جی اللہ اکبر اللہ اللہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بارے دے اندر ہاں جی کہندے کی نے ترجمہ کرن والے سب صفتاں وچ جد یوسف نو لائق فائق پایا دتا حکم امینی والا جویں خدا فرمایا قال انک الیوم لدینا امین مکین امی حکم اللہ نے دیتا ہے یعنی جس دم نال یوسف دے شاگل بات علائی کہن لگا اتباری ساڈا ہو گیا توں اج بھائی حضرت یوسف علیہ السلام نو اتنے پیار نال اتنی محبت نال کہندے نے توں ساڈا اتباری ہو گیا یقین تے ڈتے ہو گیا کہندا مکین جو کامل عملوں رکھے ہر کم دی ہوشیاری امین جو ظاہر باطن اندر کرے امانت داری مکین امین ادا ترجمہ کر دے نا مکین جو کامل علم رکھے ہر کم دی ہوشیاری امین جو ظاہر باطن اندر کرے امانت داری گھر باہر دا یوسف تائیں شاہ امین بنایا عالی عزت عالی
منصب عالی درجہ پایا رب دیاں قدرتاں ویکھو مولوی دل پذیر نے کمال کر دیتی ہے کہندے نے تاجاں تختاں والیاں کولوں پل وچ تخت کھسیندا قیدوں کڈ اسیراں تائیں تخت حکومت دیندا قال انک الیوم لدینا مکین امین میج ویکھو ہنی گھر ادھر ویکھو نہ تاجاں تختاں والیاں کولو پل وچ تخت کھسیندا قیدوں کڈ اسیراں تائیں تخت حکومت دیندا ادھر ویکھو قرآن نا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ الارض جی جی زمین دیا اللہ نے حکومتاں دے چھڑیاں نے راج کرن پردیسی بردے جو سن کل وکانے کل وک دے پھر دے سن بردے غلام راج کرن پردیسی بردے جو سن کل وکانے ہون معطل دیساں والے جو سردار پرانے حضرت یوسف علیہ السلام ایتھے بولے نے فرماندے نے قال اجعلنی علی خزائن الارض انی حفیظ علی بولے حضرت یوسف علیہ السلام کہندے نے میں خزان اے جڑے زمین دے خزانے نے پوری بادشاہ دے خزانے نے او دا مینو جناب ہاں جی نگران مقرر کر دیو انی میں اللہ جڑا حفیظ علیم حفاظت کرن وی جاننا معاملے نو سمجھنا میاں منصب دی طلب اور ضرورت دے وقت اپنی صلاحیت دا اظہار اے نیک لوگاں دا ورثہ ہویا کردا ہے ہاں ضرورت دے وقت منصب دی طلب ضرورت دے وقت جدو ویکھے معاملہ سارا بگڑدا پیا ہے یہ اگر ان معاملے نو کنٹرول نہیں کریں گا تے کھا پی جان گے کیوں جی اس وقت منصب دی طلب ہیں جی او جناب ضروری نیک لوگاں دی فطرت ہوندی ہے ورنہ منصب تے عہدہ نیک لوگاں دی یہ چاہتی نہیں ہوندی جدو ویکھدے نے کام بگڑدا پیا ایتھے میری ضرورت ہے مینوں اللہ نے صلاحیتاں عطا فرمائیاں نے ضرورت دے وقت اپنی صلاحیتاں دا اظہار کرنا یہ نیک لوگاں دی فطرت ہے نیک لوگاں دا وتیرہ ہے حضرت یوسف دوسری بات یہ ہے حضرت یوسف علیہ السلام نے درخواست کر کے غیر مسلم بادشاہ دی ملازمت نو حاصل کیتا درخواست کر کے غیر مسلم دی ملازمت نو حاصل کیتا اور تیسری بات حضرت یوسف علیہ السلام نے بغیر ڈیوٹی دے بادشاہ دی دولت اور نعمت تو استفادہ حاصل کرن نو پسند نہیں کیتا یعنی توفیلی بڑھنے نو پسند یعنی نکمہ بیٹھ کر کے گلشرے اڑانے نو پسند نہیں کیتا اللہ اکبر اللہ کتنے پیارے اسباق نے اس سے واسطے انہوں نے آکھا نے انی حفیظ علیم ہاں جی میں حفاظت بھی کر جاننا اور معاملات نو سمجھنا میاں میں نو پتا بھی یہ معاملہ کس طرح سمجھ ہاں جی سلجایا جاندہ ہے یعنی اے صحیح اوصاف بوقت ضرورت ظاہر ہو رہے نے ہاں جی اللہ اکبر ویسے ہی کہندے آ رہنا ضرورت بغیر او میں انج داں اے اسی اے کر دنے او اسی انج دیاں ہاں جی ہم یہ کرتے ہیں ہم وہ ہیں ہم یہ ہیں نہیں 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 اے ہو جے لوگاں نو تے دنیا بیوقوف شمار کر دی ہے دنیا اندر بیوقوف شمار ہوندے رہے ہو جے لوگ جڑے ہر ویلے میں ہی لائی رکھ دے نے میں انجا میں یہ میں وہ ہوں میں وہ ہم ایسے کرتے ہیں ہم ایسے نہیں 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 ہم نے یہ کیا ہم نے کئی بندے ایسے بیوقوف لے ایتھے ہی پھر دے ہم نے یہ کیا ہم نے وہ کیا ہم نے یہ کیا لیکن کر دے ہو پہنے جڑے دس دے ہی کسے نو کر دے ہو پہنے جڑے نظر نہیں کسے نو آن دے یہ تھے ہم نے وہ کیا ہم نے وہ کیا ہم نے یہ کیا برکہ یہ بیوقوف لوگ شمار ہوندے نے یہ کوئی عقل مندی نہیں ہوندی کہ میں کر دے رہنا جی جی نا ادھر ویکھو حفیظ دا مطلب یہ ہے وزیر خزانہ نو سنو وزیر خزانہ او ہونا چاہیدا ہے جنوں آمدنی دے ذرائع معلوم ہونے چاہیدے نے اور جناب کیسے مالی حالت نو مضبوط کیتا جا سکدا ہے خرچ دے مصرف نو جاندا ہوئے ضروریات سلطنت نو سمجھدا
سکتا ہوئے ضروری اور غیر ضروری دے اندر وہ فرق ہیں جی واضح کر سکتا ہوئے جدو کوئی ان دو اوصاف دا جامع جامع ہندہ ہے تے صحیح طور تے وہ ملک نو آباد اور شاداب کر سکتا ہے اے چیزاں جس بندے چ آ جان نا اللہ اکبر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے 7 سال ڈیوٹی دیتی ہے خزانے آتے 7 سال ڈیوٹی بھگتائی ہے کدی سیر ہو کے رج کر کے کھانا نہیں کھادا مولانا دل پذیر کمال دل پذیر سی یار اللہ اکبر انہوں نے رنگ بن دیتے کہندے نے ہورانو آپ کھلاوے کھاندا نظر نہ آوے کرے عدالت دن تے راتی اس نید نہ آوے اے نہیں واز کیتا اے تے عمل نہ کیتا ہوئے اے نہیں یوسف علیہ السلام نے جڑی گل کہی ہے نا جڑا بیان کیتا ہے تے آپ پہلے عمل کیتا ہے تے پھر گل لگ جی ایتھے تے حضرت اللہ سٹیج تے خضر علیہ السلام ہی بنی جاندے نے جی بازار اندر اتر دینے تے بولیاں ہوری بولن لگ جان دینے ایک مولوی نو آکھیا گیا مولوی جی وعدے دی پابندی کیوں نہیں کر دے نماز کیوں نہیں جے پڑھ دے گندی زبان سٹیج تے کیوں بول دے ہو اگو کہندا ہے انسان جو ہویا اگو کی کہندا ہے انسان جو ہویا میں آکھیا انسان اے ہو جے واہ یات ہندے نے ہیں کئی بندے تے ممبر رسول نو بھی معاف کر دے ممبر رسول تے شگوفے لطیفے پنڈالیاں نکلاں پنڈالیاں بدماشی دیا یہ وہ جیاں گلنا گندی با یاد زبان بولن تو ممبر رسول تے بعد نہیں آندے یہ ہو جی بھی کمینے اپنے آپنو مولانا علامہ کہلان دے حق دار ہیں جی بنائی پھر دینے لیکن وہ حق دار ٹھہر سک دے یہ سٹیج اتنا متبرک کے سونیاں ویر ویر کہہ کے گال کار اپنا اپنا کہہ کے گال کار ہیں جی یہ دے اندر گندی تے لچر زبان بولن دی اجازت نہیں کیونکہ میرے پاک نبی نے اپنی مٹھی زبان نال سارے جگ نو مو لیا اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھ لے حضرت یوسف علیہ السلام 7 سال گزار دے نے حضرت یوسف علیہ السلام نے کدی رج کے کھانا نہیں کھادا ادھر میرے تیرے پیارے آقا جے دا کلمہ پڑھیا ہے اسے کر کے ادنا طالب علم عرض کردا رہندا ہے جے دا کلمہ پڑھی دا ہے او دی گل منی دی ہے جے دا کلمہ پڑھی دا ہے او دے آکھے لگی دا ہے جے دا کلمہ پڑھی دا ہے او دے پیچھے چلی دا ہے کیوں جو سونے دی ذات جئی کسے دی ذات نہیں ہے سونے دی بات جئی کسے دی بات نہیں ہے اس واسطے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا عملی نمونہ ویکھو کئی کئی دن فاقے تے فاقے گزر جاندے ہن وی پیارے نبی دے گھر اندر فاقہ ہے مال آیا مال غنیمت اللہ دے نبی نے سارا ہی تقسیم کر چھڑیا ہے چادر لا کے اٹھے نے اللہ ویکھی آئی محمد اپنے گھریں کچھ نہیں ہو لے چلیا سارا ہی تیرے نائے بن چلیا ہے حضرت عائشہ صدیقہ گھروں آئیاں نے آ کے عرض کر دیا نے 6 ڈنگ تو فاقہ ہے سونے گھر بھی کوئی قد ڈنگ دا کھانا کھلا دیو فرمایا پہلے آ جاندے تے کچھ نہ کچھ قد ڈنگ دا ہو جاندا ہن تے وہ بھی بات ختم ہو گئی ہے محمد صلی اللہ علیہ وسلم سارا ہی بن چکیا ہے ایک دن پیارے نبی تشریف لے آئے آپ فرما نے عائشہ گھر اندر کھان پین دی چیز ہوئے تے دے حضرت عائشہ عرض کر دیا نے اللہ دے نبی جی کوئی چیز موجود نہیں پھر دوبارہ تشریف لیا ہے پہلے والا کوئسچن ہمیشہ بھی پہلے والا آنسر دے دین دیاں نے تیسری مرتبہ اللہ دے نبی تشریف لے گئے ہمیشہ فرما دیاں نے میرے کل ساریاں دی عورت آئی 9 یا 11 کھجوراں لے کے آئی میں بالائے تاک رکھ دیتیاں اللہ دے نبی تشریف لے آئے حضرت نو پیش فرمائیاں حضرت کھجوراں کھان دے رہے حضرت عائشہ نال گلاں فرما دے رہے کھجور آخری ختم ہون تے آئیے آپ فرما دینے عائشہ تو بھی کھا دیاں نہیں یا نہیں کھا دیاں حضرت عائشہ عرض کر دیاں حضور تساں جو کھا دیاں میں کھا دیاں یہ دا مطلب ہے کھجوراں نہیں کھا دیاں ایسا کھجوراں تے مک گئیاں 10 اللہ کولو کیڑی چیز منگ دیواں صبر تے شکر دی دعا فرما دیو آپ نے فرمایا شاید میں کراں ہی کراں اور 10 اللہ دے نبی جی منگ کے دینا چاہندے ہو جنت وچ سونے ہو اپنا سنگ ساتھ منگ دیو سونے ہو جنت وچ سنگ ساتھ اللہ نصیب فرما دے حضرت عائشہ فرما دیا نے میرے پیارے محبوب نے زندگی گزاری ایک دن بھی رج کے کھانا نہیں کھادا اللہ
حضرت عائشہ بیان کر دیا رو پیندیا سن می جان اکھاں چوں آنسو بہ نکل دے سن. اس طرح حضرت یوسف علیہ السلام نے کنے سال گزارے خزانے تے؟ سات سال گزارے. ایتھے تے ماڑا جا جیک لگ جاوے نا ہے جی اے ایماندار ڈاکو رائے کہندا پڑھ لو پوتیاں پڑھ پوتیاں تک پاویں پیچھے جیلاں بھگتے رہواں گے خیر ایک ویری تے جناب اودے چ ادھا پچدہ کو روپے چ دوانے تے موڑ وی دیاں گے تے کوئی گل نہیں. ایک ویری تے حرام اتنا کما جاؤ ہاں جی تاکہ پشتاں تک حرام چلتا رہے اے جہنم دا بالڑ حرام خور بندے ہی رہ جان. اللہ معاف فرماوے ایمان دی کمزوری ہے. سات سال گزارے حضرت یوسف علیہ السلام نے ایک پیسے دی کرپشن تو دور دی بات ہے. سیدنا یوسف علیہ السلام تو السلام نے یوسف صدیق نے رج کے کدی کھانا بھی نہیں کھادا کہ ریا چکو بھوکا نہ رہ جاوے بتا میں رج کے کھا کے سو جاواں. اللہ اکبر اللہ اللہ اللہ. ہن یوسف علیہ الصلوۃ والسلام نو تاج شاہی پہنایا جا رہا ہے. اللہ فرماتے ہیں وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ. اللہ اکبر اللہ. جتھے یوسف علیہ السلام اٹیاں دے پاؤ بکتے بکاندے آئے غلام بن کر کے آئے جس حکومت اندر قیدی بن کر کے رہے اسے ملک دے بادشاہ بنے نے مننا پے گا پھر ان الحکم الا للہ. حکم کیدا چلدا بول حکم تے اللہ دا ہی چلدا ہے نا. اسے واسطے تے عرض کر رہے ہیں بات لمبی چوڑی ہے جناب. تاج پوشی دا اہتمام کیتا گیا بڑی لمبی داستان ہے لیکن بات بڑی مختصر کرنا چاہنا. تاج پہنایا گیا دعا ہو گئی چہار سمت یعنی چاروں سمت تو آوازاں لگ گئیاں مبارک سلامت کا ایک غل ہوا بھرا آج دربار بس گونج اٹھا مسرت سے دریا امنڈ لگے دعاؤں کے تھے ہر طرف چہچہے کہاں ابن راحیل پہنچے ہو تم کہاں سے کہاں دیکھو آئے ہو تم زمانہ بھولے نہیں ہے زمانہ بھولے نہیں ہے ابھی ابھی یاد ہے چاہے کنان کی ابھی اب میں یہ کیا سے کیا ہو گیا تیری شاہی کا دنیا میں چرچا ہوا. اللہ اکبر اللہ. بادشاہ کہہ رہے ہیں تاج پوشی دے وقت ملک ولایت قبضے تیرے دولت مال خزانہ. میری لمبی تقریر نو واہ اللہ دے ولی نے کتنا پیارا تھوڑے جے جملیاں سمیٹیا نا. کہندے نے ملک ولایت قبضے تیرے دولت مال خزانہ بیٹھا دولت کر سرداری قابل کار جوان راج تو ساڈا تاج تو ساڈا خادم کل زمانہ تخت ساڈا بخت ساڈا سب تیرا نظران کیتیاں سلامی ادب کل وزیر ارکان شکر الہی شکر الہی بولن نال زبان واہ واہ حاکم بھیجیا رب نے صاحب عزت شان ساری دنیا بچوں جس دا عالی نیک گھران کہندے کیلے وَكَذَلِكَ مَكَّنَّا يُوسُفَ فِي الْأَرْضِ يَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ يَشَاءُ نُصِيبُ بِرَحْمَتِنَا من نشاء ولا نضيع أجر المحسنين.
جی جی اللہ ایمی اجر دیندہ ہے جی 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 حضرت یوسف علیہ السلام نو حکومت مل گئی ہے حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ قبرس فتح ہویا قبرس جدو فتح ہویا نا تے زارو قطار رو رہنے صحابہ نے رون دی وجہ پوچھئے حدے فرمان لگے رونا صحابہ عرض کرتے نے رونا کیسا ہے فرمایا میں روتے اس واسطے رہاں کہ اے لوگ تھے حکمران سن رب دی نافرمانی دی وجہ تو ذلیل ہو گئے جدو قوم اپنے رب دی بغاوت کر دیا نے بغاوت تے اترا دیا نے اللہ انہوں تباہ و برباد کر دیندا ہے او قوم تباہ و برباد ہو جاندیا نے فرما برداری کرن والیاں نو اللہ اجر دیندا ہے اللہ نے فرمایا ہے اللہ فرما دے نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنين ولا اجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون اے متقی پرہیزگاراں دا ایمان ایسا لیا جویں یوسف علیہ السلام نے لیاندا ایویں اللہ کولو ڈر جویں یوسف علیہ السلام ڈرے پھر اللہ فرماندے نے کہ اے دنیا تے بھی اسی انہاں دا اجر ضائع نہیں کردے والا اجر الاخرت آخرت دا جڑا اجر ہے نا خیر للذین آمنوا وکانوا یتقون انہاں لوگاں واسطے بہتر اجر انہاں لوگاں واسطے جڑے ایمان لے آئے اور اللہ کولو ڈردے رہے لو جی یہ خطبہ ایتھوں تک وقت ہی مکمل ہو گیا بلکہ 5 منٹ میرے حساب نال زیادہ ہو گئے یار معذرت ہے کچھ داستان ہی ایسی ہے کوئی قدہ منٹ اتنے پتے ہو جاندہ ہے 35 منٹ ہو گئے 35 منٹ میں آج 33 منٹ تے 2 منٹ زیادہ ہو گئے 33-32 منٹ تے ختم کرنا چاہندا سا 2-3 منٹ زیادہ اتنی تے لیسے گی